سجنو مترو، ساڈی پچھلی پوسٹ توں تساں ویکھ ہی لیا سی کہ اسیں لوک بولی دے سرناوے توں اپنیاں لکھتاں تہاڈے نال سانجھیاں کرن دی لڑی چھوہندے پئے آں۔ اور پچھلی لکھت ایسے لڑی دی سمجھ لو کہ پہلی کڑی سی۔ لوک بولی بارے ساڈا وچار جو ہے، جو کہ نترے گا ساڈیاں لکھتاں دے وچوں، اوہدے توں تہانوں اندازہ ہو جائے گا کہ اسیں لوک بولی نوں ایس سرکار کولوں، ایس راج دربار کولوں کنے کو منوان دے حق وچ آں اور کنی کو ایہہ من سکدی اے۔ ایہدے من سکن دے بارے چ سانوں کسے قسم دا شک شبہ نہیں، اور نہ ہی اسیں ایہنوں منوان واسطے ایہناں کولوں، ایس راج پاٹ کولوں کوئی کسے قسم دا قومی پینترا جیہڑا ہے، اسیں بالکل نہیں دھارن کردے۔ بالکل کوئی قومی پینترا نہیں بنا کے اسیں ٹردے، جیہدیاں کہ مثالاں پچھلے ویلیاں دے وچ بہت سارے دن دیہاڑاں اتے دتیاں گئیاں۔ اوہ ساریاں قومی پینترا بنھ کے ایس راج پاٹ کولوں، ایس وہار کولوں بولی منواؤن دی کوشش سی، جیہڑی کسے طریقے نال وی سرے نہیں چڑھ سکی، بلکہ ہاسو ہینی ہو گئی۔ تو اسیں اوہ ساری صورتحال توں وکھرے آں، پورے نتارے دے نال بولی دے سوال نوں ویکھدے آئے آں۔ لوک بولی دے نوں اسیں جیہڑی منگ کرنے آں، اسیں اپنے جیاں نوں سرت دین واسطے تے ضرور کرنے آں، اور اک اپنے طور دے اتے جتھے جتھے اسیں منگ کرن دی موجودہ یا چالو راج پاٹ کولوں جتھے جتھے لیا کے وچ لیاؤنے آں کہ جناب ایہہ لاگو کرو، اوہ سانوں پتہ ہے کہ ایہہ لاگو نہیں کر سکدے۔ لیکن جیویں کہیا جاندا ہے کہ جی کہہ کے تے ویکھنا چاہیدا نا جی، جی کہہ کے تے ویکھنا چاہیدا نا جی۔ ایہہ اسیں کہہ کے ویکھن دی جیہڑی اک کہنا چاہیدا ہے، اک سمجھ لو بھئی حجت پوری پئے کرنے آں، باقی سانوں پتہ ہے ایہناں لاگو نہیں کرنی، نہ ایہہ لاگو کر سکدے نیں، کیونکہ بولی دا لاگو کرنا جیہڑا ہوندا ہے، اوہ پورے اک وہار دا لاگو کرنا ہوندا ہے، کسے وہار نوں تروڑ کے اس وہار دی تھاں دے اتے نواں وہار۔ بولی جیہڑیاں کلاساں نوں پیش کر رہی ہوندی اے، اس نے اوہناں کلاساں دا ہت بن کے ہی لاگو ہونا ہوندا ہے۔ ایہہ نہیں ہے کہ اوہ بولی بناؤن والیاں کلاساں تے وچاریاں کدھرے ہور دے رہ جان، اوہ میل یا جماعتاں جیہڑیاں نیں اوہ اوسے پرانی اپنی جیہڑی ہے اوکھت، اوسے چ ہی بجھیاں رہن تے بولی لاگو ہو جائے۔ اک بولی کسے باؤ طبقے واسطے، باؤ میل واسطے نہیں ہے، اور نہ ہی باؤ میل توں تھوڑے جیہے اتانہہ ہوئے جیہڑے کوئی ساؤ میل نیں، اوہناں واسطے ہے، بلکہ تھلے دی کل لوکائی جیہڑی ہے، جیندا کم کار ہے اور جیہڑی کم کار راہیں سارے وسیب نوں چلاندی ہے، سوال ہے اوہدے ہتاں دا، اوہدے سیاسی ہتاں دا، اوہدی کم کرن the condition the, اس دے اگے آؤن دا۔ جے اوہ اگے نہ آؤندا ہووے، اوہ بولی دے سوال دے وچ شامل نہ ہووے، تے بولی دی گل کوڑی ہے اور بالکل اک قوم پرستی دے کھوٹ دے نال جڑی ہوئی ہے، جیہڑی کہ شاونزم ولے لے جاندی ہے، جیہڑی دوجیاں بولیاں کولوں نفرت سکھاندی ہے، جیہڑی کہ دوجیاں بولیاں بولن والیاں نال بھیڑ بناؤندی ہے، اور جیہدے چ میں دا رلا رلیا ہوندا ہے۔ جیہڑی صرف اور صرف اک میں مندی اے، اوہ ہوندی اپنی۔ ایسے طرح جیویں کہ راشٹرواد ہوندا ہے، راشٹرواد قوم واد ہی ہے۔ اور قوم واد دی وگڑی شکل ہی، جس لے قوم واد ودھ جائے تے اوہ فاشزم ہو جاندا ہے۔ تو فاشزم اور اس دے نال جیہڑا ہے اپنا کہنا چاہیدا ہے کہ دوسرا ازم وی ہے، جیہڑا اپنے آپ نوں سپیریئر گندا ہے، اوہ ہوندا ہے۔ ایہہ بولی دا سوال اصل وچ جے لوک سوال نوں وچ نہ رکھیے تے اونا ہی خرابی والے پاسے لجا سکدا ہے، جنا کہ خرابی توں نجات دوا سکدا ہے۔ سو گل لمی ہو گئی ہے، معافی چاہنے آں تے تہاڈے نال مضمون سانجھا کرن لگے آں، جیہڑا میں اک زمانے چ لکھیا سی، جدوں میں ماں بولی نمبر چھاپیا سی۔ سرنامہ ہے پنجابی نوں ڈھا۔ ڈھا جیہڑی لگ جاندی، پنجابی نوں جیہڑی ڈھا اردو لائی، فارسی عربی نہیں لا سکیاں۔ ایہہ ڈھا انگریز راج توں شروع ہوندی اے تے پاکستان بنن توں لے کے ہن تیکر لگی آندی۔ فارسی ترک مغل بادشاہیاں دی درباری بولی سی۔ رنجیت سنگھ پنجاب دی بادشاہی سانبھی تاں اوہدے دربار دی بولی وی فارسی ہی بنی۔ عربی پنجاب دی چوکھی وسوں دی دھرم بولی۔ فارسی راج دربار دی بولی ہو کے وی لوکائی توں چوکھا اتاں اتاں ہی رہی۔ پنڈاں، گراواں تے شہراں وچ جیہڑے فارسی دے جانتکار ہوئے، اوہ وی لوکائی توں اٹھ جاندے سن۔ لوکائی نوں سوڑ نہیں سی پنجابی چھڈ کے فارسی نوں منہ ماردی پھرے۔ عربی دا دھرم بولی ہون کر کے اونج ہی گھیر سوڑا سی۔ دھرم ریتاں باجھ ایہدی لوڑ نہیں سی پیندی۔ ایہو وجہ ہے لما ویلا فارسی عربی دی لفظالی ہیٹھاں کر کر کے پنجابی لفظالی وچ رلدی رہی تے اپنا اصلہ وٹاندی رہی۔ پنجابی دی روز ورتوں وچ فارسی عربی دے کئی لفظ نیں جیہڑے پنجابی ہو گئے ہوئے نیں۔ کوئی چھیتی کیتیاں ایہناں دا فارسی عربی شجرہ نہیں دس سکدا۔ ایہناں دا اوہ بڑاپا پنجابی گرامر دے ویلنے وچ ویلیا گیا ہے، پنجابی ہو گیا ہے۔ دوجے لفظاں وچ ایہناں لفظاں اتے چڑھیا خودی گمان تے ٹور ٹپے دا نکل واکاں راکاں، کمیاں کمیریاں تے کسبیاں کاریگراں لاہ کے اوہ ماریا۔ پنجابی دی لوک وسوں وچ ایہہ لفظ کردے کس راہوں سن؟ راج دربار نوں ٹھمنا دتی کھلے اتلے محلاں دے اردل، چپڑاس، چوکیدارے تے مالی پنے راہیں۔ مسیتاں وچ بنے مکتباں دی پڑھائی لکھائی تے سرکاری اہلکاراں دے لوکاں نوں پین راہیں۔ پنجاب سارا تاں وی پنجابی ہی بولدا سی۔ پنجاب دے چپے چپے چوں پنجابی لوک ریت ہی سمدی سی۔ پنجاب دے شاعر پنجابی شعراں راہیں حیاتی دیاں گنڈھاں کھول کھول دسدے سن۔ ایہو وجہ ہے ایسٹ انڈیا کمپنی دا انگریز پنجاب نوں پیا تاں اوہدے سیانیاں وسوں وچ کنا کنا چر بھوں کے ایہو ویروا دتا، پنجاب دے لوک پنجابی بولدے نیں، پنجابی سمجھدے نیں۔ ایتھے انگریزی راج پربندھ دی بولی پنجابی ہی ہونی چاہیدی ہے۔ انگریز وپاری ہندوستانی علاقے وچ اپنے اسارے تے چالو کیتے راج سنے پنجاب وچ آیا سی۔ پنجاب دا قبضہ اوہنے جنگاں لڑ کے لیا سی۔ ہندوستانی علاقے توں کیتی بھرتی اوہدے حکم تھلے پنجاب نال لڑی سی۔ ہندوستانی علاقے دے منشی مصدی اوہدا عملہ فعلہ سن۔ فیر پنجاب نوں انگریز نے جوڑنا وی ہندوستانی علاقے نال سی۔ ایہہ تدوں ہی سوکھا ہو سکدا سی جدوں اوہ پنجاب اتے ہندوستانی عملے فعلے نوں بھارو کردا۔ ہندوستانی بولی تاں اوہنے آپ گھڑی بنائی سی فورٹ ولیم کالج وچ۔ جان گلکرائسٹ نے کئی ورھے لا کے اس بولی اتے پہرا کمایا سی۔ فیر اس بولی نوں اوہنے پہرے دی بولی بنا کے انگریز سیاستکاراں دے ہتھ پھڑایا سی۔ اس کر کے پنجاب وچ جان بیمز، رابرٹ نیڈہم کسٹ تے گریئرسن دی پڑچول دے سٹے تاں نہیں سن منے جا سکدے۔ سر جان لارنس آپ وی پنجاب وچ ہر پاسے پنجابی دا بولیا جاون ہی مندا سی، پر معاملہ تے پنجاب اتے کالونی گیر راج تھپن تے ہندوستانی علاقیاں دے انگریزی پربندھ ہیٹھ لیاون دا سی۔ ہندوستانی علاقیاں دے عملے فعلے تے اس عملے فعلے نال جڑے رلے انگریز افسراں دی راء ہی کالونی گیر نشانیاں دے بارے آنا سی۔ فیر پنجاب دے اتلے فارسی مارے میل نوں وی تے راج پاٹ وچ نال لینا سی۔ لکائی تاں تھاں دے نال قبضے وچ آئی شے ہوندی اے۔ اوہنوں قبضے چ رکھن لئی پرانے قابضاں نوں وی نال رکھنا ہوندا اے تے اگے جنہاں راہیں قبضہ چلانا ہوندا اے، اوہناں نوں وی ہتھ تھلے پکیاں کرنا۔ انج پنجاب اتے اردو لاگو کر دتی گئی۔ دفتراں، عدالتاں، تھانیاں، کچہریاں تے سکولاں، کالجاں دی بولی اردو بنا دتی گئی۔ اتلی پدھر اتے راج پربندھ تے پڑھائیاں لکھائیاں دی بولی سدھی گل اے انگریزی ہی ہونا سی۔ پنجابی نوں سو سو لیکاں لگیاں۔ ایہہ کھروی اے، اجڈ اے، پچھڑی ہوئی اے، لکھت ریتوں وانجھی اے، اکسار نہیں، کئی بولڑیاں وچ ونڈی ہوئی اے، ایہدے وچ مہین وچار نہیں سانجھے کیتے جا سکدے۔ ایہہ لیکاں تے اوجھاں انگریز افسراں، ہندوستانی علاقے توں آئے جھولی چک منشیاں مصدیاں تے اتھاویں اتلے پچھ لگیاں سانجھیاں پرچاریاں۔ انگریز کالونی گیر شاہی دا ایہہ حال سی بئی اک پاسے پنجابی نوں پنجاب دی بولی مندی وی پئی سی تے دوجے پاسے پنجابی اتے اردو دا سہاگا وی پئی پھیردی سی۔ فیر اردو لاگو کر کے، فیر اردو لا کے گورے افسراں نوں پنجابی سکھن دا وی آکھدی سی۔ پنجابی نوں لائیاں پرچاریاں، اوجھاں تے لیکاں پڑچول ویکھیے تاں شیشہ نہیں ہو جاندا ملاں ملکھاں والے میلاں دی کمیرے میلاں نال کریہت دا؟ کمیرے میلاں دا وجود تاں چھڑا اپجاون، بناون تے گھڑن کیتے ہویا۔ اوہ مالک میلاں لئی شیواں اپجاندے تے وستاں بناندے رہن، ایہو اوہناں دا جیونا اے۔ ایہدوں وادھو کجھ نہیں۔ پر اینی گل دا اقرار وی نہیں کیتا جا سکدا متے کمیرے میلاں نوں اپنے نال ہوندی لٹ دی لاد ہو جائے۔ اس کر کے اوہناں دی بولی وی نہ منو۔ کمیریاں نوں پشو جون رکھیا ہویا نیں، اوہناں دی بولی نوں بندہ جون کیویں من لین؟ اونج وی کمیریاں دی بولی دا تاں اک اک لفظ لہو پسینے نال گلچ، محنت دی بھٹھی چوں تپ کے نکلیا ہویا اے۔ ہل دا پھالا اے، ہتھوڑا اے ودان تے پین والا، تیسی اے، آری اے، رندا اے، داتری اے۔ جگاں دی ٹری گجھی سانجھ اے۔ ایہدے وچوں تاں لوک ریت پھٹدی اے۔ کہانیاں، باتاں، اکھان، گاون بن بن کے۔ اس لوک ریت دے لوں لوں وچوں سمدی اے بابیاں دی شاعری۔ بابے لفظ دا سوہن ویکھو، جے ویکھن ہووے۔ مالکی دا ویل ہنڈاوندے تلکویں لفظاں راہیں وچار وانیاں تے شاعریاں کردے میلاں دیاں۔ جبھاں تاں ایہناں کمیرے لفظاں نال اُنج ای چھلیج جاون۔ انگریزی کالونی گیر ویہار دی سماجی بنتر ویکھو۔ ایہہ راس والی ویہار اے، سرمایہ داری ویہار اے۔ ایہدے چ ایہہ گل بھلنی نہیں چاہیدی۔ جس لے اسیں کالونی گیر انگریز راج دی گل کرنے آں تے اوس ویلے اسیں پکی اور تھتھی ایہہ گل کہہ رہے ہونے آں کہ ایہہ راج وپار توں ٹر کے پوری راس والی، راس جیہڑی ہوندی اے، اس راس والی دے وچ اپڑ چکیا اے اور پنجاب اتے کمپنی نے اس ویلے مل ماری اے جدوں اوہ راس والی دی پدھر اتے پہنچ چکی اے۔ سو پنجاب دے فیوڈل راج اتے ہلا جیہڑا سی، اوہ راس وال میل، انگریز میل نے کیتا۔ انگریزی کالونی گیر ویہار دی سماجی بنتر ویکھو۔ اک بادشاہی دے بدلن تے دوجی ہور اسلحے دی بادشاہی آؤن نال سماجی تانے پیٹے دا کی نقشہ بندا اے؟ کمیرے میلاں دے وجود تے اوہناں دی بولی نوں نندن دھرکارن دے نویں کارن کیویں ہوند وچ آؤندے نیں؟ اس نندن دھرکارن نوں کمیرے میلاں دی نویں لٹ آکھو تاں اصل کہانی سمجھ آوسی۔ ایتھے اسیں اک ٹوک بھگتانے آں۔ آہیاں چوں ناہیاں سرناویں دی کتاب جیہڑی کہ نجم حسین سید ہوراں دی لکھی ہوئی اے، اس دے وچوں کہندے نیں، 1849 توں 1892 پنجاب وچ انگریز راج دا موہرلا وارا آیا۔ اس میلاں دی بنتر وچ تے اوہناں دے آپسی جوڑ اجوڑ وچ گھنے وٹا آئے۔ انگریز راج پرانی منصبداری مکائی، نویں مالک زمینداری ٹوری، بدھے روک ہالے دا پربندھ ٹھکیا، ہالا اگراہی دے نویں بھار پاروں زمیندار ہٹوانیے دا قرضائی تھیا۔ بھوئیں گہنے پئی، وکاؤ وست بنی، نویں قانون کچہری پاروں پنڈ واسی مہنگی مقدمے بازی دے ڈھائے چڑھے، ویاجی وپار وسریا، ساہوکاریاں ابھریاں، نہراں آئیاں، نویں رقبے وگے، نویاں منڈیاں تے نویں شہر پئے، شہری وسوں ودھی، نویں جڑی جمع جتھا پاروں شہراں وچ اثر زور دی ڈور ساہوکاراں وپاریاں دے ہتھ آ گئی۔ شہراں وچ نوکریاں، وکیلیاں، ڈاکٹریاں تے نویں وپار نال جڑے نویں کتے نکلے۔ نویں ویہار وچ تھاں ملن کیتے نویں پڑھائی دی دوڑ چھڑی۔ اس پیرے نوں، اس ٹوک نوں غور نال وچار کے ویکھو، وسیبے نال کی کار پئی ہوندی کمیریاں دے کیتے کم اتے، اوہناں دی کیتی محنت دی لٹ اتے اسریا میل بند وسیبا کیہڑے نویں رنگ پیا پھڑدا اے۔ اتے بنی بھیڑ وچوں اک گجھی بھیڑ ہیٹھاں پئی ورتدی اے کمیرے میلاں نال۔ اوہناں نوں اگے توں چکھیریاں تنیناں پئیاں ملدیاں نیں۔ ہورویں تے پچھلی توں ڈھیر گنی سوڑ پئی چڑھدی اے۔ کماں کسبیاں دی پرانی سیب بانہہ ترٹدی وکھالی دیندی اے۔ کجھ انگ مکلیرے ہوندے وی جاپدے نیں۔ پر لٹ دا ویہار اگے نالوں وی پیچواں پیا اسردا اے۔ پیرے دا چھیکڑلا فقرہ تاں بہوں اچارن جوگ اے۔ پڑھائی دی گل آئی، بولی دا جانن سکھن آیا ایہدے وچ۔ سدھا ساواں اپنے لئی نہیں، نویں ویہار وچ تھاں ملن کیتے۔ ایہہ تھاں ملن نال ہن اپنا آپ جڑیا اے۔ جیہڑا ویہار وچ گہنے پے سکدا اے، اوہی کجھ اے۔ جنا جنا گہنے پیا، اونا اونا ہویا۔ پرانی لٹ سنگھنی تے مہین ہو کے توڑ تھلے تائیں پئی لہندی۔ ایتھوں ای بولی دا چھڈیون چالو ہوندا اے۔ اپنی ہوند ونجا کے کسے دوجی ہوند نوں اپنا منن دا آہر۔ وجوگ سہیڑن تے فیر وجوگ کٹن۔ ویہار نال رلن تے رچن ہو گیا اے۔ ایہہ کٹن جیہڑا اے، کاٹ کرن والا نہیں، بھوگن والا اے۔ کالونی گیر ویہار وچ رلن دا کم ترکھا ہویا۔ تھاں تھاں سکول کھلے، لوکائی دی بولی پنجابی دی ایہناں وچ کوئی تھاں نہیں سی۔ اردو پڑھائی چالو ہوئی، ایہہ پڑھیا ای ویہار وچ رلیا جا سکدا سی۔ جنہاں اردو پڑھ کے لکھنی چھوہی، اوہناں لئی تاڑی وجی۔ ایہہ تاڑی جی آیاں سی، شاباش سی، تھاپی سی۔ نکے موٹے ویہار واناں تے چوٹی دے ویہار واناں ولوں سانجھی۔ لکھن والے نوں ایس تاڑی پوہنا ای سی۔ ایہہ پوہن اوہدا تاڑی لئی بھکھ بن کے جاگیا۔ تے فیر ویہاری بولی وچ ویہاری لکھتاں چلیاں، چھاپے خانے لگے تے ایہناں چھاپے خانیاں راہیں ایہناں لکھتاں دی چڑھ مچی۔ سکولاں، کالجاں، لکھیاراں دے نال نال ویہاری پڑالی وی اگائی۔ نویں ویہارواں وچوں کئیاں دا پچھا کمیرے میلاں وچ سی، پنجابی وچ سی۔ اس پچھے توں پلا چھڈان لئی پنجابی توں پچھا چھڈاون لوڑ بنیا۔ پنجابی ان پڑھتا دی بولی ہو گئی تے اردو پڑھتا دی۔ پڑھیا لکھیا اوہ ہوندا جیہڑا اردو پڑھ لکھ سکدا ہوندا۔ فارسی ویلے وی انج ای سی، پر پڑھے لکھے ورلے ای ہوندے سن۔ نویں ویہار تے نویں ویہار دی پڑھائی لکھائی تے نویں پڑھیاں لکھیاں دے ڈھیر لا دتے۔ نویں ویہار تے نویں ویہار دی پڑھائی لکھائی نے نویاں پڑھیاں لکھیاں دے ڈھیر لا دتے۔ ماں بولی ہوون کیتے پنجابی بولن چالن وچوں تاں جا نہیں سی سکدی۔ ماں بولی ہوون کیتے پنجابی بولن چالن وچوں تاں جا نہیں سی سکدی۔ نویں ویہار جیویں ہر بندے نوں جڑھوں لیا، اونج ای نویں ویہاری بولی، پڑھیاں لکھیاں دی بولی، پڑھیاں لکھیاں دی بول چال نوں ڈمنا چھوہیا۔ نویں ویہار جیویں ہر بندے نوں جڑھوں لیا، اونج ای نویں ویہاری بولی پڑھیاں لکھیاں دی بول چال نوں ڈمنا چھوہیا۔ پنجابی وچ اردو روپ دے فارسی عربی لفظاں دا رلا ہوون لگا۔ اردو اخباراں تے اردو مشاعریاں راہیں ایتھے اردو شعر ریت توڑ ہیٹھاں تیکر لتھی۔ کالونی گیراں دے چالو کیتے ویہار نے جڑھاں پھڑ لئیاں، اسرن تے نسرن لگ پیا۔ ویہار وچ تھاواں ملن سانبھن والیاں نوں اپنیاں جڑتاں شریکیاں لئی برادریاں چھوٹیاں پین لگ پئیاں۔ پر نویں قانون تے سیاست نے چوکھے کم برادریاں دی پکڑ توں باہرے کر دتے۔ ایہناں کماں لئی مکلیری جڑت دی لوڑ اے۔ ایہہ مکلیری جڑت مذہبی شریکے دی اے۔ نویں دی ہوند گھروکی ورتن وچ برادری بند اے تے سیاسی ورتارے وچ مذہب بند۔ برادری آپ میل ونڈ دی مار دے مونہہ آئی ہوئی اے، پر وت وی میل ونڈ دے مدھولے جی لئی برادری گھروکی اوکھ سوکھ سہارن دا ماڑا چنگا ٹھمنا بن کھلوندی۔ مذہب وڈیرے کھپے پورن دی حامی بھریندا اے رمز ریت راہیں۔ رمز ریت چرکالی بھرم بھا پاروں تے من گجھاں وچ لہہ سکن دی سوکھ پاروں دھرو دی مار نوں ولاون دا وسیلہ بن ویندی اے۔ رمز ریت ویلے وچ پیر دھر کے ویلیوں باہر تھی ویندی۔ بندے نوں میل ونڈ وچ رہندیاں ایہدے توں باہر ہوون دا راہ دسیندی۔ میل ونڈ دی مدھولی ہستی دے اندر وار اک بئی ہستی ساجھ کھلاری اے، جیہدی آس مراد وسیبوں تے واروں باہری۔ ٹوک: آہیاں وچوں ناہیاں۔ انگریز وہار دیاں اساریاں میلاں دیاں وکھو وکھ ڈھانیاں دا، جنہاں نوں نویاں نشانیاں لئی برادریاں نالوں مکلیریاں جڑتاں دی لوڑ پئی اے۔ ایہہ ڈھانیاں رمز ریتاں دے بھیڑ دے پڑ وچ لتھیاں تے نیں اپنے لاہے لئی، اپنی نویں ہوند دے بچا ودھا لئی، پر ایہہ اوہناں نوں سار نہیں جو ایہہ پڑ ساجیا اے انگریز راج تے ساجیا اے انگریز وپار شاہی دے لاہے لئی، اوہدی ہوند دے بچا ودھا لئی۔ نویاں سودھیاں پڑدیاں رمز ریتاں اپنے منن والیاں نوں نویں رنگ وچ بیڑیا اے۔ ملت، سماج، پنتھ، برادریاں نوں اندر سمیٹ کے برادریاں توں اچیری جڑت بن گئے نیں۔ لفظ قوم جیہڑا اگے بہتا برادریاں لئی ورتیندا ہا، ہن اچیچا ایہناں مکلیریاں جڑتاں لئی ورتیون لگ پیا۔ پرائیاں بادشاہیاں ویلے لوک ولوں سرکار نال برادریاں دی اگوانی گل کریندی آہی۔ ہن ایہناں نویاں جڑتاں دے اگیچ انگریز سرکار نال معاملے نبیڑن لئی اگیرے پئے ہوندے نیں تے نویں سیاست وچ لوک موہری ہوون دے دعویدار نیں۔ مذہبی رمز ریتاں دیاں نویاں شریکیاں اپنے منن والیاں دا اگا سوارن دا دعویٰ چایا اے، پر پہلوں اوہناں دا پچھا سوارن دا آہر کیتا اے۔ لوک چیتے دی نویں سودھ کیتی اے۔ مان تران والا، شاناں برکتاں والا پچھا لوک چیتے وچ الیکیا گیا اے۔ نویں رمز ریت دے لڑ لگن والے اپنے آپ ہی اس پچھے دے وارث تھی ویندے نیں۔ وسیبی مدھ مدھول کنوں نویں بے وساہی دی چنتا کنوں۔ نویں رمز ریت دے لڑ لگن والے اپنے آپ ہی اس پچھے دے وارث تھی ویندے نیں۔ وسیبی مدھ مدھول کنوں، نویں بے وساہی دی چنتا کنوں ایہہ خیالی وارثی ویہل دیندی۔ اپنی تھڑی تھڑکی ہستی نوں نویں ٹھکی بدھی سنجان دیندی اے۔ دوجیاں کنوں اپنی نویں نکھیڑ اگھڑیندی اے۔ ٹوک، کتاب آہیاں چوں ناہیاں، لکھیار نجم حسین سید۔ پاکستان بن گیا مذہب پرنے اساری قوم بندی نال زمیندار، وپاری، کتے وان تے نوکری وال، میلاں، مان تران والے تے شاناں برکتاں والے پچھے دے سر اتے پرانیاں مغل ترک فیوڈل شاہیاں دی خیالی وارثی نال اگے ٹرنا سی۔ پرانے شریکاں ساہمے وکھری قوم ہو کھلوونا سی۔ ایہدا سب توں وڈا لاہا اندروکی میل بندی دے پاڑاں توں لوکائی دا دھیان ولاون وی سی۔ اس کر کے طاقتور میلاں کالونی گیراں دے چھڈے بولی ویہار نوں سگواں لیا، اتے انگریزی نوں کالونی گیر وارے والا ہی مرتبہ پھڑایا تے ہیٹھاں ہندو مسلم جوڑ انجوڑ والی بولی نوں پورے ملک اتے لاگو کر دتا۔ مذہب تے قوم والا پلیتھن اینا کو لایا جو ایہہ بولیوں باہلی کوئی ہور وی شے بن گئی۔ پورے ملک وچ سب توں ودھ بولی تے سمجھی جاندی بولی پنجابی نوں سکھ وسوں نال جوڑ کے آپ ہندو قومی بورژوازی دی پورے ہندوستان اتے لاگو کیتی ہندی نوں عربی فارسی لفظاں دے جائز ناجائز رلے نال اگے تار لیا۔ پنجاب دے انگریزی راج دے جھنڈے تھلے پڑھے لکھے کتے واناں تے نوکری والاں دی نویں ہستی تاں اسری ہی پنجابی تجن نال سی۔ ہن اس میل نوں پرانے آر دے سٹے چ پورا ملک لبھ گیا سی۔ پنجابی ول پرتیاں ایہہ چودھر ہتھوں جان دا ڈر سی۔ اس کر کے پنجابی نوں نیڑے لان دا سوال ہی نہیں سی۔ ہندوستان وچ سن 47 پچھے صوبہ پدھر اتے ماں بولیاں منیاں تاں گئیاں، پر ایہناں ساریاں دے سر اتے ہندی، دیوناگری اکھراں چ اردو پردھان کر دتی گئی۔ نال اک محکمہ کیندری ہندی وبھاگ وی بنا دتا۔ ایہدا کم دیوناگری اکھراں وچ لکھی جاندی اردو نوں پورا ہندی بناون سی۔ اس محکمے جو جاندی سنسکرت سی، ہونج ہانج کے دیوناگری اردو وچ پانی چھوہ دتی۔ نال دوجا کم ایہنے ایہہ کیتا کہ صوبہ پدھر اتے منیاں ماں بولیاں وچ وی اس سنسکرتائی ہندی دا رلا چھوہ دتا۔ ہندوستان دیاں ہورناں بولیاں بارے تاں سانوں پورا پتہ نہیں، پر اس آر دی اگھی مثال چڑھدے پنجاب دی پنجابی ویکھی جا سکدی۔ پروفیسراں، ڈاکٹراں تے ہور چٹ کپڑی ویہاریاں اس آر وچ ہندوستانی سرکار دا پورا پورا ساتھ دتا تے چڑھدے پنجاب دی پنجابی بولدی وسوں اتے پنجابی دے ناں تے اک جن بولی سوار کر دتی۔ پاکستانی پنجاب وچ پنجابی نوں پڑھائی لکھائی دے ویہار دے نیڑے نہ لگن دتا گیا، پر تھاؤں تھاں اردو دی سانبھ سنبھال دے محکمے کھول کے اوہناں نوں سرکاری پیسہ دتا جاون لگ پیا۔ پڑھائی لکھائی پہلاں ہی ساری تھلڑی پدھر اتے اردو وچ ہوندی سی۔ ایہناں محکمیاں اردو وچ عربی فارسی لفظالی دے ڈھگ وی لانے تے پرچارنے چھوہ دتے۔ انج پاکستانی پنجاب وچ پڑھائی لکھائی دا مطلب ہی پنجابی توں دوری ہو نبڑیا۔ جیہڑا کوئی اردو دے چار اکھر پڑھ بہندا، اوہ اپنی روز ورتوں دی پنجابی وچ وی اوہناں نوں گھولن لگ پیندا۔ سو جیہڑا کم ہندوستانی سرکار نوں بڑے غور وچار نال ماں بولیاں مکا کے اکو اک ہندی بولی کرن لئی وڈھنا پیا، اوہ ایتھے ماڑے توں ماڑے تے تگڑے توں تگڑے اردو پڑھیاں لکھیاں راہیں اپنے آپ ہوون لگ پیا۔ اتوں ہر پاسیوں اردو دی یلغار کر دتی گئی۔ دن پر رات جیہڑا سوتر ویکھو، سرکاری یا نیم سرکاری، ادھ سرکاری، اردو اگلی اردو اگلی جاوے۔ جیہڑا کوئی چتھڑا پرزہ چک کے ویکھو، اتے اردو ای لکھی جاوے۔ نرا بولن دی حد تائیں سوڑی کیتی پنجابی اتے۔ ایہہ وار اج وی چل سو چل اے، سگوں نال ہندوستان دے چینل، فلماں، گانے تے ناٹک وی اس کم وچ چوکھے ٹل نال رل پئے نیں۔ ایہدے نال نرا پنجابی دی لفظالی نوں ای نہیں برباد کیتا جا رہیا، سگوں ایہدی گرامر دا وی بیڑا غرق کیتا جاندا پیا۔ نال نال شہری تے پینڈو، پڑھیا لکھیا تے ان پڑھ والے وتکرے وی ورتائے جاندے نیں۔ اگے وہار تے ویہڑیاں دی وتھ سی، ہن ایہہ وتھ مک گئی۔ اگے وہار تے ویہڑیاں دی وتھ سی، ہن ایہہ وتھ مک گئی اے۔ ویہڑے سنگڑ گئے نیں تے وہار توڑو توڑ پھر گیا اے۔ اردو دی ایڈی سنگھنی چڑھت تے وہار دی ایڈی ہیٹھاں تیکر پکڑ نے پنجابی دا اجیہا گھات لایا اے کہ پڑھت لکھت تے اگے ای کوئی نہیں، بول چال وچ وی پنجابی لفظاں دی ورتوں مکانی چھوہ دتی۔ ایہہ کم شہراں دے ہیٹھلے وچلے میل وچ ہویا عام نظریں پیندا اے۔ غور نال سنیے تاں اس میل دے لوک کوئی وی بولی نہیں بولدے۔ اردو دے ایرے وچ اردو، پنجابی تے انگریزی لفظاں دا گتاوا کردے دسدے نیں۔ اردو دے ایرے وچ اردو، پنجابی تے انگریزی لفظاں دا گتاوا کردے دسدے نیں۔ ٹی وی دے وہارو لکھیاراں اپنے نام نامنے دی لبھت صدقہ اک اجیہی بولی ورتنی چھوہی ہوئی اے، جیہنوں نہ کوئی اردو آکھ سکدا اے، نہ کوئی پنجابی۔ اتھاویں اچارناں نال اردو بلوائی جا رہی ہوندی اے۔ ایہدے نال اک ڈھیر مکروہ تے نحس جیہا حال سامنے آؤندا اے۔ مڈھوں ایہہ وی پنجابی نوں اردو وچ کھپا کے مکاون دا ای اک کار اے۔ ایہہ سارا ورتارا پنجابی دی عام لکھت پڑھت وچوں وی پھٹ پھٹ پیندا اے۔ وجہ بہوں کھری اے۔ پنجابی پڑھ کے تاں کوئی وی لکھیار شاعر پنجابی ول نہیں آیا۔ پنجابی پڑھ کے تاں کوئی وی لکھیار شاعر پنجابی ول نہیں آیا۔ سبھ نے وہاری پڑھائی لکھائی جنی ہو سکی کیتی ہوئی اے۔ اس پڑھائی لکھائی دے سر اتے اوہ اپنے شوق پاروں پنجابی ول آیا اے۔ بولی بارے تاں ایتھے وڈے وڈے سیانے اویسلے نیں۔ اوہ شودا تاں اکا انجان اے۔ وہار وچ کوئی ماڑی موٹی تھاں ملنا اوہدا وی نشانہ اے۔ اس کر کے اوہ اردو پڑھائی لکھائی دے سر اتے پنجابی لکھدا اے۔ اوہدی لکھت بولی تے خیال دوواں پکھاں توں اردو دی کوجھی نقل ہوندی۔ اپنی جاچے اوہ پنجابی دی سیوا کر رہیا ہوندا اے، پر اوہنوں اس گل دا تھوہ ای نہیں ہوندا جو اوہدی سیوا تاں پنجابی نوں ہور ودھیری کسر پئی لاندی۔ پچھو تاں اوہ آکھسی، جی میں تاں اوہ زبان لکھدا پیاں جیہڑی میرے آسے پاسے بولی جاندی۔ ایہہ دلیل اوہدے بھول پنے نوں ہور کھول کے سامنے لے آؤندی۔ بندہ پچھے، بھلیا، پنجابی واری تاں توں ایہہ آکھ کے گل نبیڑ دتی اے، پر جدوں توں اردو لکھن بیٹھنا ایں؟ ایہناں بھین بھراواں دی چوکھی گنتی اردو دی لکھیار وی اے تے سمجھدی اے اوہناں نوں دوواں بولیاں چ لکھن نال کوئی فرق نہیں پیندا۔ بھئی جدوں توں اردو لکھن بیٹھنا ایں، اودوں توں آسے پاسے بولی جاندی بولی دا خیال کیوں نہیں رکھدا؟ اودوں تے توں اس بولی ول جا وڑنا ایں جیہڑی توں جیونی تاں کی، سفنے وچ وی نہیں جیویا۔ سدھی ساویں کتابی تے سرکاری سوتراں توں سنی بولی۔ ایہہ بولی تاں پنجاب وچوں اردو لکھن والے کسے لکھیار شاعر دے آسے پاسے نہیں بولی جاندی۔ پر جدوں پنجابی دی واری آؤندی اے تاں اوہ اردو دی مار ہیٹھ آئے آسے پاسے نوں ویکھن لگ پوندا اے تے گلابی اردو لکھ کے پنجابی اتے احسان دی پنڈ وی لد دیندا اے۔ کئی پنجابی پیاریاں تے پنجابی سیانیاں دے کاغذاں وچ پنجابی دی ڈھیر لفظالی متروکہ قرار پا چکی۔ متروکہ ہوندا اے چھڈ دتی گئی۔ پنجابی دے ہور ڈھیراں لفظ جیہڑے اوہناں بھانے متروکہ تے نہیں ہوئے، مطلب لوکائی اوہناں نوں بولدی ورتدی اے، پر گوار تے اجڈ بولی دے نیں۔ اس کر کے اوہناں دا وچار اے کہ ایہہ پنجابی پڑھت لکھت وچ نہیں آؤنے چاہیدے۔ ایہناں پنجابی پیاریاں تے سیانیاں دی حالت ویکھو۔ ایہہ نک اتے رومال دھر کے پنجابی دے پڑ وچ لتھے جے۔ اتوں ایہہ جیہڑی پنجابی لکھدے نیں، اوہ وی ساری ایہناں دے آسے پاسے بولی جاندی بولی ہوندی اے، جیہنوں دیکھدیاں صاف پتہ لگ جاندا اے کہ اپنی وکھری تواریخ، وکھرا اسلحہ تے وکھری سنجان والی پنجابی نہیں پئے لکھدے، سگوں اردو دا کوئی ذیلی لہجہ پئے لکھدے نیں۔ اجیہے سجناں دیاں لکھتاں ویکھ کے ای کدی انیس ناگی تے کدی فتح محمد ملک ورگے اردوائے سیانے سرعام پنجابی نوں اردو دی وگڑی شکل تے اردو نوں پنجاب دی ماں بولی آکھن دا ڈھول مار دیندے نیں۔ ذیلی اردو لکھن والے، یعنی اردو دے ادھین لکھی جان والی بولی، جیہڑی کہ پنجابی بنا دتی گئی۔ ذیلی اردو لکھن والے پنجابی پیاریاں دا خیال اے کہ اوہ آسے پاسے دی وگڑی بولی لکھ ورتا کے لوکاں نوں پنجابی ول لیاندے پئے نیں۔ ایہہ گل تقریراں اتے تاں خبرے کجھ حد تائیں ڈھکدی ہووے، پر لکھتی بولی تے اوہ وی جدوں سخت لکھن دا بھارا چایا ہووے، اکا نہیں ڈھکدی۔ ماں بولی دی لوک لفظالی نوں اجڈ تے گوار دا میہنا مارن اتلے میلاں دی اڑدل باجھ کجھ نہیں۔ جتھوں تکر متروکہ یعنی چھڈے گئے، گواچ گئے لفظاں دی گل اے، تاں پنجابی تے پڑھائی لکھائی دے پڑ وچوں پرجوہے حاکماں، یعنی بدیسی حاکماں تے اوہناں دے اتھاویاں لاکڑیاں پہلے دن توں متروکہ کیتی ہوئی، ورتوں چوں کڈھی ہوئی۔ ایہہ نویں متروکہ کتھوں کڈھ لیائے نیں؟ ایہناں دی گل توں چولا پیندا اے، جیویں پنجابی پڑھائی لکھائی وچ ورتیندی پئی اے تے اوہدے ایس ایس لفظ تے پڑھیاں لکھیاں دا کم نہیں ساریا۔ اس کر کے ایہنوں پڑھائی لکھائی دے ورتاریوں بارہ پتھر ہونا پیا۔ اوئے بھلیو، اتلے میلاں تاں پرجوہے جوہے حاکم میلاں سر پنجابی ساری نوں ای متروکہ بنا چھڈیا اے۔ اوئے بھلیو، اتلے میلاں تاں پرجوہے بدیسی، جوہے دیسی حاکم میلاں سر پنجابی ساری نوں ای متروکہ بنا چھڈیا اے۔ تسیں اجڈ تے گوار لفظاں دی تھاں جیہڑے بڑے سگھڑ تے رواں لفظ ورتدے او، ایہہ تاں ہین ای حاکم بولی دے۔ فیر ایہدا مطلب ایہہ ہویا کہ تسیں آپ ای حاکم رہتل تے اوہدی بولی دے جوٹھ اتے پلن نوں وڈیائی سمجھی کھلوتے او۔ کدھرے ایہہ تاں نہیں کہ تسیں پنجابی سیوا دے ناں اتے اوہ کم پئے کردے او جیہڑا چڑھدے پنجاب وچ ماسٹراں، پروفیسراں تے ڈاکٹراں تنخواہاں لے کے سرے چاڑھیا تے پنجابی دی اپنی ہوند نوں دھڑکو لا دتا؟ پنجابی وچ جے پنجابی لفظ نہیں آؤن گے تاں کیہڑے آؤن گے؟ اردو پڑھائی لکھائی تے ایہو تاں دھرو کیتا اے۔ اردو پڑھائی لکھائی نے ایہو تاں دھرو کیتا اے۔ ذیلی اردو لکھن والے، ذیلی اردو لکھن والے، یعنی ماتحت اردو لکھن والے دوست اس دھرو دا دارو کرن دی تھاں ایہدے بھائیوال ہوئے کھلوتے نیں۔ پنجابی لکھن لئی پنجابی دی پڑھائی کرنی پوسی۔ وڈکیاں لکھتاں وچوں چمٹی نال اوبھڑ لفظ چک چک وکھاون دی تھاں جیہڑی پنجابی لفظاولی ورتی اے، اوہدی سار لینی ہوسی۔ اپنے آسے پاسے توں موکلے ہو کے لفظ سنے جاون، فیر اوہناں دی ورتوں کیتی جاوے، تاں پنجابی دی سچی سچی خدمت ہو سکدی اے۔ نہیں تاں پنجابی نوں بج لاون تے وہار پگاون توں بنا کجھ نہیں۔ جے کسے نوں جھٹا پٹ بولیاں دے لفظالی وٹاندرے دی چنتا لگدی اے، تاں پہلاں اوہ اپنی لفظالی تاں سوڈھ لوے، فیر لین دین وی ہوندا رہسی۔ پنجابی لفظاں نوں متروکہ تے اجڈ گنوار آکھن اصل وچ میل بندی دا معاملہ اے، کلاس پرابلم اے، جماعتی پواڑا اے۔ چالو وہار وچ پنجابی نوں اڑدل تاں مل سکدی، یعنی چپڑاس تاں مل سکدی، اوہدی اصل تھاں نہیں۔ سوال ایہہ ہے کہ پنجابی نوں اردو دی پچھلگ تے تھلڑی بولی بنا کے ٹرنا اے یا ایہدی اپنی نویکلی ہستی نوں منوانا اے؟ جے ایہدی نویکلی ہستی اگھیڑنی اے تاں سانوں وہار لامھے کرنا پوسی۔ اپنے اندروں وہار نال جڑے رہن دی سک ٹھلنی پوسی، کیوں جو ایہہ سک ہی سارے پواڑے دی جڑ اے۔ ایہہ اک پاسے تاں پنجابی لفظالی دا ہونجا پھیر کے پنجابی نوں اردو دی سیپی بولی پئی بناؤندی اے، دوجا پنجابی دے اندر بولی پکھوں کل پنجاب دی سانجھ تروڑ کے انجو انج بولیاں دے پواڑے جنمدی پئی۔ پر سانوں چالو وہار وچ اپنی تھاں تے اپنا ناں بناون دی ایڈی بھکھ لگی ہوئی اے کہ ایہہ سارا کجھ نظر ہی نہیں آؤندا پیا۔ پنجابی دا سب توں وڈا گن ایہدا کمیرے میلاں دی بولی ہوون اے۔ ایہو ایہدی امیری اے۔ اسیں نویاں لوڑاں لئی نویں لفظالی بنانی چاہیے تاں سانوں کماں کاراں وچوں ڈھیر مدد ملدی اے۔ کماں کاراں تے ہور لوہارے ترخانے وچوں سانوں اینے کو لفظ مل جاندے نیں جیہدے نال اسیں پنجابی نوں دنیا دی وڈی توں وڈی بولی دے ہان دی بنا سکدے ہاں۔ پنجابی دا ایہہ وادھا اردو کول نہیں۔ اوہنوں لفظاں دی لوڑ پیندی اے تاں اوہدے سیانے عربی فارسی دے لغت پھرولن ٹر پیندے نیں۔ وجہ، اردو کمیرے میلاں دی بولی نہیں۔ ایہدے وچ لوہارا ترخانا تے واہی جوترا نہیں۔ جگ صنعتی جاندا پیا اے۔ اساں ایہدے وچ پیر دھرنا اے، اگے ودھنا اے۔ لوکاں نوں صنعت تے ٹیکنالوجی دے پڑ وچ وادھے پاؤنا اے تے آپ اسیں منشی گیری دی بولی کولوں لفظاں دے ٹکڑے منگدے پھرنے آں۔ ایہہ لفظ منگن نرا لفظاں دی خیر لین نہیں۔ اصل وچ منگن دی اوہ عادت اے جیہڑی کالونی گیر تے نویں کالونی گیر وہار نے ساڈے دھر اندر تائیں لاہ دتی ہوئی۔ تاڑی دی بھکھ اک نہ مکن والی بھکھ اے۔ انگریزاں تے اوہناں دے لاگیاں سیپیاں پنجاب نوں ایہہ بھکھ لا کے تاں بولی دے پکھوں اپنا بانھا بنایا اے۔ بانھا غلام نوں آکھی دا اے۔ پنجابی اصلے دے لفظاں دی ورتوں ویکھ کے کجھ سجن ایہہ وی آکھدے لبھ پاؤندے نیں، ویکھو جی، پنجابی پڑھان سکھان دا کوئی پربندھ تاں ہے نہیں۔ پنجابی لفظاں دی اجیہی ورتوں ویکھ کے کون پنجابی دے نیڑے آوسی؟ بندہ پچھے، جے پنجابی پڑھان سکھان دا پربندھ ای نہیں، تاں پہلاں اڈیکدے رویے کدوں اوہ پربندھ ہونا اے تے کدوں اسیں پنجابی لفظاولی دی ورتوں کرساں۔ سوہنیو سجنو، رب تہانوں حیاتی دیوے۔ ایس ویلے پنجابی لفظاولی دی ورتوں ای تاں ایہہ پربندھ ہوسی۔ نالے پنجابی نوں پنجاب دی ماں بولی مندے او، نالے پنجابی لفظاں نوں ہر بندے اندروں دیس نکالا منی بیٹھے ہوئے۔ اوہ پنجابی لفظ پنجاب دے ہر واسی دے اندر وسدے نیں۔ ویہار نے میل بندی کر کے وجوگ جمایا اے۔ ویہار نے جماعتاں بنا کے وجوگ جمایا اے۔ الگ ہونا، الگاؤ جمایا اے۔ پڑھائی لکھائی راہیں ماں بولی بھلائی اے۔ مطلب سچیت من وچوں اپنے لفظاں نوں چک کے اچیت من وچ لجا سٹیا اے۔ یا انج ای آکھ لوو کہ پنجاب واسیاں دے سچیت من نوں کچیت من کر دتا اے۔ سوال تاں بھلی بولی چیتے کران دا اے۔ جے اسیں چلدے ویہار وچ اپنی مشہوری تے وڈوں پالن دے چکر وچ پنجابی اندر اوپری لفظاولی دی انھے واہ ورتوں کیتی جاساں، تاں ایہہ آہر پنجابی مکاون دا ہوسی۔ ابلاغ، کمیونیکیشن۔ جے نجی پدھر اتے وڈوں منگ لفظ دی ورتوں کر کے اسیں جیہڑے اتھاویں لفظاں دی ورتوں توں کاں دے غلیلے توں نسن واکن نسنے آں، اوہی لفظ نیں جیہڑے سانوں لاہور بیٹھیاں نوں لہندے چڑھدے پہاڑ دکھن دے پنجاب نال جوڑدے نیں۔ کل بولی دی ساویں تے سواری سانجھ دسدے نیں۔ پر سانوں تاں خبرے لوک وسوں دی تھاں ویہار نال ابلاغ دا جن چمبڑیا اے۔ ایہناں سانجھے تے ہور وی سانجھے ہو جان والے لفظاں نوں نیڑے نہیں پھٹکن دیندے۔ تے پنجاب دیاں ایہناں لاماں توں جدوں ساڈی ویہارو تے تھوتھی چودھر دے خلاف واج اٹھدی تاں سانوں سمولچے پنجاب دی پیڑ جاگ پوندی۔ اسیں تھاں ویہنے آں نہ کو تھاں تے اچی اچی ٹاہیں مار کے روون لگ پونے آں۔ ایہہ پنجاب نوں روون نہیں، اصل وچ اپنے لابھاں تے اپنی چودھر نوں روون اے، جیہڑے پنجاب دیاں لاماں دے رُسن تے بھڑن نال مٹی وچ رلدے دسن لگ پوندے نیں۔ پنجابی دا مسئلہ پنجابیت دا مسئلہ نہیں۔ پنجابیت تاں اونج ای پنجابی دے ناں اتے ویہارو لابھ پنن والیاں دا رولا اے۔ بلکہ سگوں آکھنا چاہیدا رولا اے، خاص کر ساڈے پنجاب وچ۔ پنجابی مسئلہ اے ماڑیاں، ہینیاں تے کمیاں کاریاں دی سانجھ دا۔ پنجابی اس سانجھ دا سب توں وڈا تے سب توں مڈھلا وسیلہ اے۔ ایہدے راہیں کل پنجاب دی کمیری وسوں دی سانجھ پہلے نمبر اتے، فیر سندھی، بلوچی، براہوی تے پشتون وسوں نال تے سرائیکی وسوں نال سانجھ دا سوال جگدا اے۔ پاکستان دی کل کمیری وسوں دی سانجھ اس ویلے ای ٹر پوندی اے جدوں اسیں پنجاب دی کل بولی نوں، کل لفظاولی نوں، کل لوک ہوند نوں اپنے پڑھن لکھن وچ سانجھا کر کے ٹرنے آں۔ نجی نام نامنے دی بھکھ نوں ہڈوں کڈھنے آں۔ ویہارو لفظاولی دے سوکھ نوں جوڑوں تجنے آں۔ دل، دماغ تے ہور دھیان اندریاں نوں کالونی گیری دی باندھ تروڑ کے لوک سانجھ وچ موکلیاں کرنے آں۔ پنجابی اندر اردو لفظاولی دی بھرتی لوک وسوں دے سراں اتے منشی گیر چودھر نوں سگواں رکھن اے۔ ایہو پنجابیت اے۔ پنجاب دے زمیندار، وپاریاں، کتے واناں تے نوکری والاں دا پنجابی نوں نند دھتکار کے اردوآں انگریزیاں اگے گہنے پین تے فیر ایسے گہنے پئی حالت نوں پنجابی سر مڑھن، اپنے میل بند لابھاں نوں پنجاب، سندھ، بلوچستان تے سرحد دی لوک وسوں دے سروں پالن۔ ایہہ پنجابیت اصل وچ پاکستانیت ہی تاں ہے۔ نہ وٹایاں اصلہ تاں نہیں نا وٹ جاندا، نہ وٹایاں اصلہ تاں نہیں نا وٹ جاندا۔ ایسے واسطے ایتھے حاکماں نوں پنجابیت دا پاکستانیت نال ٹکرا بڑا اگھڑواں ہو کے سامنے آؤندا ہے اور اوہناں نوں لگدا ہے کہ اپنے بھائیوال جیہڑے نیں خلقت دے وچوں ایہہ پنجابی دا ناں لین والے، ایہناں نوں پاکستانیت دے حساب اتے ہی رہنا چاہیدا ہے۔ پنجابیت کتھوں لے آئے نیں؟ پاکستانیت جو ہے وے۔ تو اس کر کے اوہ ایہدے توں کنڈ ولاندے نیں۔ اردو دی چنتا تے اردو دیاں پائیاں عادتاں دے بھرم نال لے کے ٹریاں یا پنجابی لکھیاں، پنجابی دا بچن اوکھا ہے۔ پنجابی لوک وسوں وچ جیوندی جاگدی تے وسدی رسدی ہے۔ وہارواناں ایہنوں اردو دا جپھا گھتیا ہویا ہے، پنجابیوں باہر ہو کے وی تے پنجابی اندر وڑ کے وی۔ ایہہ جپھا ہی اصل وچ پنجابی دی موت ہے۔ اس جپھے پاروں ہی پنجابی دے اوکھے سوکھے ہون دیاں نگونیاں دلیلاں پھٹیاں نیں۔ ایہہ جپھا ہی ہے جیہڑا پنجابی چ وڑ کے وی پنجابی بارے علم ڈونگھا نہیں ہون دیندا۔ پنجابی دے ودھارے تے لوک وسوں دے اسارے لئی ایہہ جپھا تروڑن دی لوڑ ہے۔ پنجابی لفظالی تے پنجابی گرامر دی بھرپور ورتوں باجھ اس جپھے دا ترٹن کوڑی گل ہے۔